بھائی دی وجہ ہونی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ برادر عزیز مہر مدثر ریاض سیال ہوراں دے حکم تے اپنے بہشتی بھرا غلام محمد درد ہوراں دا لکھیا ہویا تعزیتی کلام، حکم ہویا کہ اس نوں محفوظ کر لیا جاوے، تے میرا وی دل ہے کہ میرے کولوں کھڑی سکدا ہے تے انہاں دے کول انشاءاللہ محفوظ رہ جاسی۔ دعا ہے کہ ایہہ چیزاں پرانیاں نہیں ہوندیاں اور ایہہ سناون توں پہلے بارگاہ ایزدی دے وچ دعا گو ہاں کہ اللہ تعالیٰ مرحوم دے درجات بلند کرے۔ اللہ پاک انہاں دے لواحقین نوں صبر جمیل عطا کرے۔ آمین۔ تعزیتی ہک قطعے توں آغاز کریندے ہیں کہ اگھ حیاتی دا اودھے ٹریاں وکھی گیا ہے، میں کتھوں لبھاں۔ بہت اچھا۔ اگھ حیاتی دا اودھے ٹریاں وکھی گیا ہے، میں کتھوں گولاں۔ واہ جی واہ۔ وچھوڑا اوہدا نصیباں دے وچ لکھی گیا ہے، میں کتھوں گولاں۔ بہت اچھا۔ اور لطیف غزلاں تے گیت دوہڑے کون ان بے شمار لکھسی۔ واہ واہ۔ پنجابی شاعری the computer کھڑی گیا ہے، میں کتھوں گولاں۔ بہت اچھا۔ پنجابی شاعری the computer کھڑی گیا ہے، میں کتھوں گولاں۔ بہت اچھا۔ اور جاری جس دی اکھیں چوں ندیاں، بہت اچھا۔ زمانہ چا چا کے ویہدا ای اڈیاں۔ ہاں۔ لطیف ایہہ گل تاں مننی پوسی، ہا بندہ چھوٹا تے گلاں وڈیاں۔ بہت اچھا۔ لطیف ایہہ گل تاں مننی پوسی، ہا بندہ چھوٹا تے گلاں وڈیاں۔ بہت اچھا۔ اور خدایا بہوں باکمال در دا۔ بہت اچھا۔ نرالے رکھدا خیال در دا۔ بہت اچھا۔ جس دا کوئی نہ جواب ایسا، لطیف مشکل سوال در دا۔ واہ جی واہ، بہت۔ جس دا کوئی نہ جواب ایسا، لطیف مشکل سوال در دا۔ در دا۔ اور عقیدت وی ہے تے اور ایہہ حقیقت وی ہے۔ بہت اچھا۔ کہ زور تے ہمتاں وڈیاں لگسن۔ واہ واہ۔ جگر دے لہو دیاں ندیاں لگسن۔ شاعر شعر لطیف پئے لکھسن، درد بنن تے صدیاں لگسن۔ واہ واہ۔ شاعر شعر لطیف پئے لکھسن، درد بنن تے صدیاں لگسن۔ بہت اچھا۔ اور اک غائبانہ جیہی گل ہے اپنے درد بھرا نال کہ ادیباں دا سجن، ادیباں دا بیلی۔ واہ واہ۔ تیرے باجھ سنگتاں دی سنج اے حویلی۔ بہت اچھا۔ او تیرے غم تے سوگ وچ توں درد آ کے ویکھ، بڑی وڈی ہنجواں دی نکلی ہے ریلی۔ بہت اچھی۔ تیرے غم تے سوگ وچ توں درد آ کے ویکھ، بڑی وڈی ہنجواں دی نکلی ہے ریلی۔ واہ واہ۔ اور ہر بندے نوں اک عجیب شوق ہوندا ہے ہر بندے دا۔ واہ جی۔ میں قریب رہ کے ویکھیا کہ سوہنی شے دا پجاری در دا۔ ہاں۔ رسیمیاں دا آزاری در دا۔ بہت اچھا۔ سوہنی شے دا پجاری در دا، رسیمیاں دا آزاری در دا۔ لطیف چس اے ادیب آہدن چوٹیاں دا لکھاری در دا۔ واہ واہ واہ۔ لطیف چس اے ادیب آہدن چوٹیاں دا لکھاری در دا۔ بہت اچھا۔ اور ہک ہور اندر دی گل ویکھسو کہ دکھ تے غم دی کتاب در دا۔ واہ واہ۔ ادب دا پورا نصاب در دا۔ پورا نصاب، واہ جی واہ۔ بہت۔ دکھ تے غم دی کتاب در دا، ادب دا پورا نصاب در دا۔ لطیف ایہہ گل منا کے ٹریا ہے، غریب ہو کے نواب در دا۔ نواب در دا۔ واہ واہ، بہت اچھے۔ لطیف ایہہ گل منا کے ٹریا ہے، غریب ہو کے نواب در دا۔ بہت اچھے، بڑی محنت۔ اک دعائیہ شعر آ جی کہ ساوے روضے دی چھاں دے صدقے، ماشاءاللہ۔ تے کربلائی امتحان دے صدقے، کملے رملے نوں بخش چھوڑیں خدایا لوڈے دے ناں دے صدقے۔ آمین۔ کملے رملے نوں بخش چھوڑیں خدایا لوڈے دے ناں دے صدقے۔ واہ جی۔ اور شعر کہ اک نظم، اکثر انہاں جی اپنے شعراں دے وچ ہی کملا رملا استعمال کیتا ہے۔ تے اوہ اس واسطے ہی، اوہ ہک کملا ہور کہیں دا کملا ہا جی، تے اوہ پتہ ہے سانوں۔ لیکن اساں انہاں دے اس لفظ استعمال کیتے ہوئے کملا رملا نوں اپنی نظم دا عنوان دتا ہے کملا رملا۔ واہ جی واہ۔ کہ ہمیش رہندا رنجور در دا۔ بہت اچھا۔ کیہڑا کیتا قصور در دا۔ واہ واہ۔ ہمیش رہندا رنجور در دا۔ کیہڑا کیتا قصور در دا۔ بہت اچھا۔ او روندیاں نوں ہسا چھڑیندا ای، کلا بیڑی دا پور در دا۔ پور در دا، واہ جی واہ۔ او روندیاں نوں ہسا چھڑیندا ای، کلا بیڑی دا پور در دا۔ اور اوہدے پندھاں نوں کون اپڑے۔ آہا۔ اوہدے پندھاں نوں کون اپڑے۔ کون اپڑے۔ نفیس لکھتاں دا طور در دا۔ طور در دا۔ اوہدے پندھاں نوں کون اپڑے۔ واہ جی واہ۔ نفیس لکھتاں دا طور در دا۔ بہت اچھا۔ اور ادیب شاعر تے جامع شاعر۔ واہ جی واہ۔ ادیب شاعر تے جامع شاعر۔ بہت اچھا۔ کملا رملا ضرور در دا۔ ہاں، ضرور در دا۔ اور نکا سیاݨا کتابی کیڑا۔ واہ جی واہ۔ نکا سیاݨا کتابی کیڑا۔ بہت اچھا۔ سمجھدا ساری بہور در دا۔ واہ واہ۔ ہس کے جھک کے ہمیش ملدا ای، با ادب با شعور در دا۔ واہ جی واہ۔ با ادب با شعور در دا۔ بہت اچھا۔ اور لطیف کر کے انہیرے ٹریا اے۔ لطیف کر کے انہیرے ٹریا اے، ادب دی نگری دا نور در دا۔ نور در دا۔ ہمیش رہندا رنجور در دا۔ ہاں، ہاں۔ کیہڑا کیتا قصور در دا۔ بہت اچھے جناب۔ اور ایہہ اک ہور نظم ہے جی، اس دا عنوان ہے مونجھ۔ مونجھ دے سرنامے ہیٹھ ایہہ وی تعزیتی نظم۔ واہ جی۔ جنتی بھرا مہر غلام محمد درد ہوراں دے ناں ہے کہ میں بے قرار ہاں، میں بے قرار ہاں، قرار کتھ ہے قرار والا۔ واہ واہ۔ زمانہ ہویا ہے بہار ڈٹھیاں، بہار کتھ ہے بہار والا۔ واہ جی واہ۔ اور صنف ہر دا لکھاری پیڈا، جے جھوٹ بولاں تاں اللہ مارے۔ واہ واہ۔ صنف ہر دا لکھاری پیڈا، جے جھوٹ بولاں تاں اللہ مارے۔ بہت۔ ادب دے لشکر دا توں سردار ایں، سردار کتھ ہے سردار والا۔ واہ واہ، بہت۔ لفظاں دا توں محتاج نہ ہوں۔ ہاں۔ لفظ تیرے محتاج آہن۔ قابل توجہ شعر جناب۔ لفظاں دا توں محتاج نہ ہوں، لفظ تیرے محتاج آہن۔ سچے خیالاں دا توں کھڈار ایں، کھڈار کتھ ہے کھڈار والا۔ واہ، واہ، واہ۔ زمانہ ہویا ہے بہار ڈٹھیاں، بہار کتھ ہے بہار والا۔ بہت اچھے۔ اور بھائی یوسف، شعر ویکھنا۔ جی، جی۔ کہ تیرے ہتھ اچ لگام آہی، ہاں، بے قابو لفظاں دے گھوڑیاں دا۔ ہائے ہائے۔ تیرے ہتھ اچ لگام آہی، بہت، بے قابو لفظاں دے گھوڑیاں دا، پکا پیڈا سوار توں ہیں، سوار کتھ ہے سوار والا۔ واہ، واہ، واہ۔ زمانہ ہویا ہے بہار ڈٹھیاں، بہار کتھ ہے بہار والا۔ اور درد تیرے میں درداں کولوں، واہ واہ، سکھ زمانے دے وار چھوڑاں۔ بہت اچھے۔ عقیدتاں دا بیمار توں ہیں، بیمار کتھ ہے بیمار والا۔ واہ واہ۔ اور محبتاں تے عقیدتاں دے میں تیرے اتے چڑھاوے چاڑھاں۔ ہاں ہاں، چڑھاوے۔ محبتاں تے عقیدتاں دے میں تیرے اتے چڑھاوے چاڑھاں۔ بد نصیبی دا توں مزار ایں، مزار کتھ ہے مزار والا۔ واہ، واہ، واہ۔ زمانہ ہویا ہے بہار ڈٹھیاں، بہار کتھ ہے بہار والا۔ اور تیرے باجھوں پڑھیندے رہسن۔ واہ۔ تیرے باجھوں پڑھیندے رہسن، مشاعریاں دی او چس نہ رہ گئی۔ واہ، واہ، واہ۔ تیرے باجھوں پڑھیندے رہسن، مشاعریاں دی او چس نہ رہ گئی۔ واہ جی واہ۔ کیوں کہ محفلاں دا سنگار توں ایں، سنگار کتھ ہے سنگار والا۔ واہ، واہ، واہ۔ زمانہ ہویا ہے بہار ڈٹھیاں، بہار کتھ ہے بہار والا۔ اور شعر ویکھسو کہ اداس لوکاں دا کیہڑا جیون، ہاں، جو مونجھ پل پل ہے تھاں مریندی۔ مریندی۔ واہ، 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 واہ۔ اداس لوکاں دا کیہڑا جیون۔ عنوان ہے نا جی مونجھ۔ جی۔ اداس لوکاں دا کیہڑا جیون، جی، جو مونجھ پل پل ہے تھاں مریندی۔ واہ، واہ۔ لطیف مونجھاں دا توں اتار ایں، اتار کتھ ہے اتار والا۔ واہ، واہ، واہ۔ زمانہ ہویا ہے بہار ڈٹھیاں، بہار کتھ ہے بہار والا۔ بہت اچھے۔ میں بے قرار ہاں، میں بے قرار ہاں، قرار کتھ ہے قرار والا۔ بہت۔ دو چار دوہڑے تعزیتی کہ سٹ گھتن دے وی دستور ہوندن، کجھ پچھلیاں کان سچیوے۔ سچیوے۔ جیویں سانگا گڈھن تے گھر لگدن، انجے حوصلے نال بکیرے۔ بکیرے، واہ واہ۔ اور فنکار لطیف تاں